السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شاعر کے اندر ذکر خدا کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، سارے کہہ دیو آمین۔ ہمارے منہ میں ہو ایسی زباں خدا نہ کرے، آمین۔ چند اشعار حمد باری تعالیٰ کے پیش کروں گا، ایمان تازہ ہو جائے گا، بیداری کا ثبوت دیجیے گا۔ ایڈوانس کہہ دے سبحان اللہ۔ شاعر کہتا ہے سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ۔ تو جگ دی ہر ایک شیدا پالن ہار کلا، جدا جدا ایمان ہے مینوں روزی روٹی تین ٹائم کھانا کھلانے والے اللہ دی ذات ہے، کہہ دے سبحان اللہ۔ بڑا دل خوش ہو رہا ہے، نویں چہرے میرے نے گھر سب نویں چہرے اگے تشریف لے جا، تھوڑے چہرے نظر نہیں آ رہے، ایمان تازہ ہو جائے۔ وہ سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، میرا مالک تیرا مالک، اچیاں شاناں والا، اچیاں شاناں والا، او دا کوئی شریک نہیں جگتے، جدا جدا ایمان ہے ہاتھ بلند کر کے گواہی دے دیو، او دا کوئی شریک نہیں جگتے، او دا کوئی شریک نہیں جگتے، او ازلا تو ہے کلا۔ سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ۔ وہ چھڑ دے بندیاں تو نہ شکری، شکر دی تسبیح پڑھ لے، شکر دی تسبیح پڑھ لے، اپنے آپ نو اس دی رضا وچ انج دا راضی کر لے، انج دا راضی کر لے، او بندیا انج دا راضی کر لے۔ کر جسم دلوں لو سجدے، کر جسم دلوں لو سجدے، دل بولے اللہ اللہ۔ سب دا مالک اللہ، سب دا خالق اللہ۔ تو جو طرف جملہ اللہ پاک دی رحمت نال اپنی جولیاں بھریے، اپنی جولیاں بھریے، اپنی ہستی نو بھول جائیے تے اللہ اللہ کریے، اللہ اللہ کریے۔ اس ذکر دے نال مدنی، اس ذکر دے نال مدنی، ان گونجے دل دا محلہ۔ دعائی پہلے آخری 29ویں رات رمضان مبارک دی آخری تاغ رات ہے، یہ دی دعا اللہ قبول کر لے، کہہ دے سبحان اللہ۔ اللہ تہاڈا آنا قبول کرے، اور میری گل نو پلے بن لے، جتنوں روگ نہ لاوی، جتنوں روگ نہ لاوی، جے تو رب نو ملنا چاہنا ہے، جے تو رب نو ملنا چاہنا ہے، در در تے نہ جاوی، او بندیا در در تے نہ جاوی، جے تو رب نو راضی کرنا، پھڑ لے آقا دا پلہ۔ سب دا مالک اللہ، سب دا خالق اللہ۔